لم یات علی القبر یوم الا تکلم، قبر تے کوئی دیوار نہیں گزردا مگر قبر کو وعدہ انسان انا بیت الغربت والا بیت الوحدہ، میں تیرا مسافری دا مقام ہاں، دنیا دے سمرے واسطے سمر بنے داویں، میرے واسطے بھی سمر بنائی آ، ماں کیلے دا مقام آ، تیرے بھائی بھتیجے کنبے قبیلے پترا دھیاں تیرے نال نہیں آنا، آنا بیت التراب وانا بیت الدود، دنیا دے بسر تے خلیچے تے نہالے تے رام کر والا انسان آ، میں مٹی دا مقام آ، میرے واسطے کوئی بسر بڑائی آ، میں کیڑے دا مقام آ، مت تیری سوئی جان کو میرے کیڑے کھا جاویں۔ یہ پاسے آ، یہ وقت نہ منجا، اتھا اساں ہی کورس کرنا ہے، یہ رہن دا جہان نہیں، یہ سبق پکامنے تے بیوی بچے کو میں سنامنے کہ عبدالستار توفیق آدھا جو انسان اس جہان دے اندر ہی کورس کرنا سے آئے، سادہ وطن اصلی او موت دے بعد ہے، جی میں بچے کورس واسے بھیجیں بار بار تاکید کریں گے بیٹا کھیل کودی تو وقت نہ منائیں، اگر امتحان کامیاب ہوگی تے کو عہدہ ملوے سی، میرے پیارے عزیزو کھیل کودی وقت ضائع نہ کرا ہے، اگر اللہ دے امتحان پاس تھی گئے ہے تو اللہ دی قسم ہے موت دے بعد توالے واسطے بہیش دے دروازے کھلے پہ، بہیش دے حور تے قصور توالی انتظار ہی چن، بہیش دے میوے تیار ہیں۔ نبی سونے فرمائے جنہیں مومن کو موت آن دیئے، مومن کو اللہ دا دیدار تھی دے، مومنہ دے کاش آج کلو کئی سال پہلے میرے تے موت آوے ہاں، میں کو اللہ دا دیدار پہلے ہو جاوے ہاں۔